ویڈیو بنان توں پہلاں تہانوں پتہ بئی تعارف کرائی دا، جیہڑا کوئی مہمان آوے، اک یادگیری ہوندی اے۔ ایہہ اپنا ملک افضل حسین نیں، کونسلر ماڑی کھوکھراں توں، تے قمر عباس نیں، ایہہ وی ماڑی کھوکھراں توں نیں، دبئی ہوندا اے۔ تے آہندا اوتھے ویڈیو شیڈیو ویہندا ساں، تے فیر آئے ساں تے ساڈا دل کیتا بئی اسیں جا کے تے ملیے۔ تو جمعہ شمعہ گھر ای پڑھیا تے ڈیرے آئے آں تے میں آکھیا چلو یادگیری اے۔ نالے امان اللہ چیمے دی وی فرمائش سی کہ سیف الملوک تھوڑا جیہا نا بھر کے بھیجو، اگے وی کہ جاندیاں تے ہے نیں ویڈیو، تے ایہہ اپنے وڈے بھائیے نیں۔ ایہہ کجھ ہور مہمان آ گئے نیں۔ ایہہ دولتہ نگر دے کول اے ڈوگا، اوتھوں آئے نیں۔ ویڈیو بناندے یا ہور مہمان آ گئے نیں تے اوہ ساڈا کوئی تھوڑا جیہا موضوع وی فیر بدل گیا اے، نہیں تے اوہی موضوع پیا چلدا سی۔ ایہہ اپنا برخوردار سکندر علی رضا تے مانی تاں اگے مشہور اے نا، تے نال خلیل وی اے۔ تے ہن اوہ پروگرام فیر اوتھے دا اوتھے ای رہ گیا۔ چلو فیر جیہڑا آوے اوہدی وی تاں خواہش پوری اے نا۔ تے نالے عابد بھائی، تیرا شعر اگے بعد وچ لگا سی تے ہن اسیں موضوع ای اوہ شروع کر لیا، تیرا شعر پہلاں جیہڑا اوہ آ جائے دا۔ جے میں ویکھاں تے اوہ ویکھے نائیں، او جے میں نہ ویکھاں تے اوہ ویکھے، کتھوں ایڈی قسمت لیاواں، او میرے ویکھن دے وچ ویکھے۔ تے یار تیرا تیرے اندرے رہندا، او تینوں ایویں پین بھلیکھے۔ یار فریدا بوہے یار دے مریے، او ویکھے یا نہ ویکھے۔ تے نہیں آیا میرا دلبر ماہی، او ایویں بول نہ جھوٹھیا کانواں، توں جھوٹھا تیرے بول وی جھوٹھے، تینوں تاڑی مار اڈاواں۔ تے جے توں پکی خبر ملن دی دیویں، او تینوں کٹ کٹ چوریاں پاواں۔ آ سردار کر جا دیداں، او کتے روندی نہ مر جاواں۔ اے ممتاز دی نذر اے مانی شعر۔ او میرے عشق دے وچ مشکوک نہ ہو، تے نہیں اج تک غلط نگاہ کیتی۔ او تیری ہر ملاقات میں انج کیتی، او جیویں موسیٰ نال خدا کیتی۔ تے نہیں فرق کیتا تیری پوجا وچ، او نہیں خطریاں دی پرواہ کیتی۔ اک تینوں رب نہیں کہہ سکدا، او باقی ساری رسم ادا کیتی۔ تے مانی اگے شاعر لکھدا، اسیں نازک دل دے لوک آں، او ساڈا دل نہ یار دکھایا کر، نہ جھوٹے وعدے کیتا کر، او نہ جھوٹیاں قسماں کھایا کر۔ تے تینوں کئی واری میں آکھیا اے، او مینوں مڑ مڑ نہ ازمایا کر، تیری یاد دے وچ میں مر جاساں، او مینوں اینا یاد نہ آیا کر۔ اوہ گل ایہہ جے مراثی آ گیا ایتھے پٹھے لین، ایہہ چلنگڑ جیہڑے ہوندے نیں جھگیاں آ۔ جی۔ تے اوہ مراثی گلار تے بڑے ہوندے نیں نا۔ جی، جی۔ اوہ اک ہور بندہ چانگاں والی دا وی ایتھے آ کے بہہ گیا، دوپہری تے آ گیا تے اوہنے آکھیا بھئی چودھری پٹھے کھڑنے نیں۔ میں آکھیا بھائی پٹھے تینوں ضرور دیاں گے۔ کوئی میں کہیا مراثی لوک او، تسی اس کم نوں جاندے تے آ؟ اوہناں آکھیا بڑا جاننے آں۔ میں کہیا میاں صاحب ہوراں دا اک میں شعر بولنا تے توں اوہدا ترجمہ کرنا، دسنا، اوہدا مطلب دسنا کہ اوہ معرفت جی ہوئی۔ جے توں چھڑیا 10 تے پٹھے جنے دل ای لے جائیں۔ لے جی۔ تے جے تیرے کول دسن نہ ہویا تے فیر تینوں چاہیدیاں جتیاں نیں، پر جتیاں نہیں مار لے، فیر تاریاں کھچ جائیں۔ اوہنے آکھیا ٹھیک ہے چودھری۔ تے میں اوتھے بولیا، عارف کھڑی لکھدے نیں، او یار میرے نے تحفہ گھلیا۔ واہ۔ اے کابل دی کستوری، جے کھولاں تے خوشبو آوے، واہ۔ او جے تولاں تاں پوری۔ میں کہیا ہن آ گئی اے واری تیری۔ لگا بہہ کے زمیں کھوترن، سوچن، اخیر نوں آکھن لگا، چودھری نہیں پتا۔ تے مینوں دسو ضرور۔ میں کہیا ہن دسنا تے تینوں اس واسطے ای اے بھئی چلو اگوں کلیئر قابو نہ آویں۔ ہاں۔ میں کہیا بھئی اللہ پاک تحفہ بھیجیا، سرکار پئے آہندے نیں بھئی یار میرے نے تحفہ گھلیا۔ کیہڑی؟ کابل دی کستوری۔ قرآن پاک ٹوریا سو، ایہہ قیامت تیکر ایہنوں کھولو تے خوشبو آوے دی، جے تولو تے پورے دا پورا، ایہدے وچ کمی پیشی نہیں ہون لگی۔ بے شک۔ تے اوہنے آکھیا، چودھری ٹھیک ہے، میں ٹر جانا، میں پٹھے شٹھے نہیں لیندا، میں ٹر جانا۔ میں آکھیا ٹھیک ہے۔ تے چنگی مندی او سجناں کولوں تے سہ واری ہو جاندی، او یار یاراں دا گلہ نہیں کردے، تے اصل پریت جنہاں دی۔ تے بانس وچوں خوشبو نہیں لبھدی، تے رس نہیں لبھدا چھلیاں۔ او نیت صاف نہ ہووے محمد، تے کجھ نہیں لبھدا چلیاں۔ نیت ہی سارا دارومدار ہے۔ او جے نیت ٹھیک ہے تے نماز ہے تیری، جے نیت ہی نہیں ٹھیک تے نماز تیری کاہدی ہے؟ عملاں دا دارومدار نیت تے وے۔ تے اگے سرکار کی لکھدے نیں؟ اوہ سرکار فرماندے نیں بھئی میں جا رہیا ساں تے اگے مستری لگے، مانی بڑی رونق ہے، اس طرح منجیاں ڈٹھیاں، حقہ تماکو پئے چھکن۔ کولوں ہی سرکار گزر گئے، دوجے دن واپس آئے تے چودھری فوت ہو گیا۔ اوہ لوک اوہدے آہر وچ لگے ہن دفن کرنے جی، کوئی اوتھے بندہ نہ، مستریاں نوں وی چھٹی۔ اوہنے آکھیا، بھئی آہ کی گل ہے، کل ایتھے بڑی رونق سی، اج ایتھے کوئی بندہ نہیں۔ واہ۔ تے اوہ بندے آکھیا بھئی اوہ چودھری فوت ہو گیا۔ تے سرکار فرماندے نیں، او بلبل باغ چمن دے اندر تے آلھنا رہی اے بناندی، نہیں سو چڑھیا توڑ محمد، واہ۔ تے اڈ گئی آ کرلاندی۔ اول حمد خداوند تائیں، تے بخشن ہار گناہاں، ظلم بے ادبی جو میں کیتی، تے بخشش اس تھیں چاہواں۔ تے توں صاحب میں چوڑا تیرا، تے میں ادنیٰ توں اعلیٰ۔ او فضل تیرے توں صدقے جاواں، تے توں ایں میرا رکھوالا۔ تے اتنی عمر او گزشتہ ہوئی، تے روزی رہیا اے پچاندا۔ روزی کارن اوئے کرانا سجدے، تے ایہہ رہیا او جاندا۔ اوہدی عبادت سمجھ کے سجدہ کرنا چاہیدا روزی واسطے، تے روزی دا تاں مالک اوہ آپ اے، رازق اوہ آپ اے۔ اوہنے آکھیا بھئی رزق میرے کول اے۔ تے اگے لکھدے نیں میاں صاحب ہوری، خالق رازق او آپ الٰہی، تے نت دیندا بن منگے روزی کارن سجدے کرنے، تے نہیں آ سانوں چنگے۔ تے فضل کریں تاں ڈھوئی سائیاں، او عدلوں نہیں چھٹکارے۔ فضل تیرے دی کھیہ اتے، او میں پاپ کمائے بھارے۔ تے فضل تیرے نال لوہے تردے، او پھٹیاں دے سنگ جڑ کے، کتے جنت جان محمد، او سنگ چنگیاں دے رل کے۔ تے جیسا جیسا دان کسے نوں او دتا اے بخشن ہارے، سو ای ورتن ہوندا بھائی، تے دیندا کون ادھارے۔ تے جیہڑی مہندی او رنگ نہ دیوے، اوس مہندی دا کی لانا؟ او جتھے گیاں دی قدر نہ ہووے، تے لین اوتھے کی جانا؟ تے لوں لوں دے وچ توں ایں، توں ایں، او دل وی تیرا خانہ، جس دن دا توں ملیا اے عابد، تے میں کیتا اے لکھ شکرانہ۔ اج عابد دا شعر سینٹر وچ آ گیا اے۔ میں کہیا چلو اج سینٹر دے وچ عابد دا شعر بول لینے آں۔ تے لد گئے نیں او یار پیارے، تے سخن شناس ہمارے، سخن شناس محمد بخشا، سخن شناس محمد بخشا، تے لالاں دے ونجارے۔ تے دنیا اک مسافر خانہ، او اک آوے اک جاوے، کسے دی کی اے مجال محمد، او ایتھے پکے ڈیرے لاوے۔ ایہہ دنیا اک مسافر خانہ، جے تے ایتھے مسافر بن کے روے تے ہے ٹھیک، مالک بن کے روے تے فیر ٹھیک نہیں۔ تے سرکار فرماندے نیں، ٹر گئے نیں دلدار دلاں دے، تے وطنوں چک مہاراں، اوئے اجڑی وستی نظری آوے، تے کنڈ دتی جد یاراں۔ تے لے فیر یار حوالے رب دے، او مل لے جاندی واری۔ اس ملنے نوں او سکدا رہسیں، تے بہہ کے عمراں ساری۔ چلو فیر گھرے دی قربانی ہووے تے ایہدے نال تکلیف نہیں نا۔ اس ویلے ماڑے بندے کول روپیہ 50-60 ہزار نہیں بھرن ہوندا۔ جی، نہیں، نہیں۔ تے لیلا لبھدا، 50-60 توں گھٹ لیلا لبھدا نہیں۔ جیہڑا آہندا نا 20-25 دینا، اوہناں نوں مار کے اپنے واسطے ہوندا اے۔ ایہہ آہو، اوہنے تے کسے نوں کی بوٹی دینی اے؟ نہ، نہ۔ تے خیشاں درویشاں دا تے بنے آ نا۔ تے جے کوئی لیلا کوئی من کھنڈ دا ہووے تے خیشاں درویشاں نوں وی تاں ہی بوٹی دپدی اے۔ جے ہووے 12-14 سیر تے دینا کسے نوں کی ہوندا تے لینا کی ہوندا۔ تے ایہہ ساڈے فیر کجھ حصے وی بنے نیں تے کجھ فیر حرص وی ہوندی اے سجناں ساتھیاں نوں، رشتے داراں نوں۔ اوہ فلانے کول لیلا، چلو کوئی گوشت دا کوئی پاء نکا تے لبھے گا۔ اپنا گھراں دا ہووے تے فیر پیا چلدا کم۔ تے سوہنے لیلے نیں، ہن اللہ خیر رکھے تے ہن ایہناں دی داڑھی اگوں والی ایہہ کرنی اے، اگے تے پٹھے شٹھیاں تے رہے نیں۔ تے ہن تے چلو کوئی دانے پکا وی پاں کرن دینے چاہیدے۔ ٹھیک لیلے ہو جاندے، من من دا لیلا دیسی ہو جائے تے بڑا لیلا ہوندا۔ بڑا لیلا ہو جاندا۔ اونج وی ایہہ وی راضی نیں۔ ہاں، نہیں، ٹھیک نیں۔ اونج ایہہ نا، پر فیر جے دانے شانے پائے تے ٹھیک ہو جاندا۔ ایہہ اپنے کونسلر صاحب نیں ماڑی کھوکھراں توں، افضل صاحب آ، اوہ نکا جیہڑا دبئی ہوندا اے، ایہہ ایہناں دی پہلی ملاقات سی۔ ایہہ اینا بہنے نال فیر ملاقات ذرا پیدی ہو جاندی اے۔ جی۔ لنگھ جا، لنگھ جا، کوئی ملاقات نہیں ہوندی۔ صحیح۔ مینوں اینے فون آؤندے نیں، کئیاں دے ناں دا ہی نہیں پتا، میں کدے پچھیا ہی نہیں۔ میں نا کنے کو بندہ سنے، چلو ٹھیک اے، کوئی نیڑے شیڑے آ ہویا تاں، دور آئے نوں میں نا وی چلو سلام دعا تے کر لیا کرو، نہیں ایڈی دور پہنچن ہوندا، فیر کی بندہ کرے؟ کی تیرا گلا سوڑا اے کہ بوتل نہیں وی اگر جاندی اے، گھٹ بھر ایڈا جنا توں تے۔ میرا پوترا وی اے نا رضا، تے فیر مینوں بہتا پیارا لگدا۔ اپنے جیہڑے ہوندے نیں، اوہ ایتھے ہوندے تے اوہناں دے کھڑبلی مچائی ہوندی۔ ہاں، اوہناں دے کدے ادھروں گنا کھچ، کدے ادھروں گنا۔ ربابے ہوری پئے آہندے نیں، داتری نہ ہتھ تے مار لئی۔ اوہ کھلوندے تے ہے ہی نہیں نا، جی کرے کہی لے کے پٹھے پٹن لگ پین۔ تے گلاس اودھر رکھ۔ ایہہ رضے نوں وی دیکھو۔ ایہہ اک اک گلاسی نال کی بندا اے؟ او چل لے۔ کجھ نہیں ہوندا۔ ایہہ تے جمدا کی اے؟ پھڑو خیر ہی۔ دل کردا ہے جی پیا تے فیر نہ وی کردا پیا۔ چاچے کول گلاں کریاں نہیں۔ اوہدا پی شال پھڑ کے تھلے نہ سار ہوندے۔ دیکھو جی، مالک صحت دے، تندرستی دے تے ہر شے بندے واسطے ٹھیک اے، مالک نے جو بنائی اے۔ جی، جی۔ ہن سانوں شوگر ہو گئی اے، سانوں نہیں کوئی شے سکھاندی، اسی فیر کی کریے؟ جی، صحیح گل۔ چلو جی، اللہ پاک ایہدے توں وی جان چھڈائے، معافی دے، تندرستی دے۔ ایہہ تاں مینوں شک جائے دی نال ہی۔ جان ایہہ توں نہیں چھٹدی اس واسطے نا، بڑی دنیا نوں کوئی ایہدا علاج ہی کوئی نہیں۔ علاج باقی۔ سوا پرہیز توں۔ ہاں، پرہیز بہترین۔ پرہیز تے کوئی کوڑیاں شوڑیاں شیاں کھاندے رہو تے ذرا بندہ سکون وچ رہندا۔ مٹھی شے کھاؤ تے لو جی، سانوں اجازت۔ ہاں، اجازت ہے، کیونکہ ساڈا پینڈا بڑا دور ہے۔ ساڈا پینڈا بڑا دور ہے۔ پھڑ لے، کدھرے کوئی بٹن پیرے تھلے نہ آ جائی، کھلارا کھلارے آ۔ چلو، اللہ پاک زندگی ایہہ گل اے، نکے دی ہمت اور شوق تے چروکنا نا، جوانی دے جیہڑے بول نیں، اوہ تے ساز نہیں نا لبھدے۔ اودوں ایہہ کم نہیں سن۔ جے کم آئے نیں تے اودوں آئے نیں جدوں اسی بڈھے ہو گئے آں۔ چلو مالک صحت دے۔ ٹھیک اے بھائی۔ چلو مانی فیر کسے ویلے لے وی نہ لینی چک۔ اوہنوں آکھیں وی میں تینوں چھڈ ای اوتھے ہندا واں۔ میں تے میں کہ تہانوں نہ آ کے لے جائے۔ چلو اوہ وی کم ہووے نا، توں اوہنوں نانے نوں لے آویں نا۔ اچھا۔ اوہنوں آکھیں وی تینوں میں چھڈ آؤنا اوتھے، دیہاڑی رہو، دو رہو، چار رہو، جے فیر رجیو نا۔